فرمایا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور. فرمایا اللہ ولی ایمان والیاں دا، فرمایا اللہ دوست ایمان والیاں دا. یا اللہ جدے نال تسی دوستی لا لو، میرے اللہ جدے نال تسی پیار فرماؤ، انہوں ملدہ کیے. فرمایا یخرجہم من الظلمات الی النور. فرمایا جدے نال میں دوستی لا لواں، جدہ میں ولی بن جاواں. فرمایا میں یخرجہم میں کڈ لینا من الظلمات ظلمت نیرے وچوں کڈ کے الی النور. فرمایا اپنا بھی قربتا فرما دینا تے یار دے ویڑے دا بھی قربتا فرما دینا. اگے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون. شیر پڑھیا جائے، کندھا چوائی دیو، رب دا کلام پڑھیا جائے، اگو تونے لاندے ہو. جیڑا منہ لنگر کھان دی واری کھول سکتا ہے اور رب دا قرآن کھول کے کیوں سن کے کیوں نہیں پہ کھولتا ہے؟ اچھی طرح کہو. حضرات تو جناب والی میں بات عرض کر رہا ہوں. اللہ کریم نے پہلی آیت دے اندر فرمایا میرا تعلق ایمانداراں دے نال ہے. دوسری جگہ تے فرمایا الا ان اولیاء اللہ. پہلے فرمایا جنہاں دا میں دوست ہاں. دوسری جگہ تے فرمایا جڑے میرے دوست نے. پتہ چل گیا اے پیار یک طرفہ نہیں، اے پیار ایک پاسے دا نہیں. بندیاں نو پیار خدا دے نالے، خدا نو پیار بندیاں دے نالے. عرض کیتی یا اللہ بندے جدو تیرے نال پیار کر دینے تے ہر جگہ تے اللہ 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 کر دینے. میرے مالک جدو تسی پیار فرما دے ہو تے کی کر دے ہو؟ فرمایا پھر میں کائنات دے اندر اعلان کرا دینا کہ میں پیار او دے نال کراں گا او جیڑا میرے پیاریاں نال پیار کرے گا. فرمایا جیڑا میرے پیاریاں دے نال. ایک جملہ رک کے کہنا، جیڑا ٹائم ملے ہو تو پورا کرنا، پاویں تون لاؤ پاویں زبان لاؤ. جی توجہ ہے، بس میں چند جملے کہنے نے، توجہ دینا. اللہ فرماندا ہے جڑے میرے ولی نے نا انہاں نو کوئی خوف نہیں، انہاں نو کوئی خوف. ادھر میرے تک دے ذرا، انہاں نو کوئی خوف نہیں. علماء تشریف فرما نے، امام قرطبی نے لکھیا کہ ولیاں نو بھی کوئی خوف نہیں. کہ اللہ فرماندا ہے والذین آمنوا واتبعتہم ذریتہم بایمان. فرمایا کہ ولیاں نو بھی کوئی خوف نہیں تے جیڑی ولیاں دی ایماندار اولاد ہے نا، اللہ فرماندا ہے انہوں بھی کوئی خوف نہیں. یا اللہ کی فرمانا چاہتے ہو؟ فرمایا میں دسنا یہ چاہنا قیامت دا دن آ لین دے جتھے میں اپنے ولیاں نو رکھاں گا نا، اوتھے ہی ولیاں دی ایماندار اولاد نو بھی رکھاں گا. کنجوس نہیں بولے گا، بخیل نہیں بولے گا، اور عقل دا جن نے ترکڑ لایا ہے وہ نہیں بولے گا. باقی محبت نہ جواب دین گے. جے عام مومن دی اولاد جڑی ہے وہ قیامت والے دن اوتھے ہی رہے گی جتھے انہاں دا ابا رہے گا. جے مصطفیٰ دے نوکراں دی اولاد اپنے پیو نال رہے گی. جے عام مومن دی اولاد دا احسان ہے تے نبی دی اولاد دا کی نبی دی اولاد دا کی مقام ہوئے گا. ہاں جی جنابی والی ایسے واقعی اعلیٰ حضرت نے فرمایا. ایک باری ایتھوں لے کے ذرا اتھوں تک ذرا سارے فرما دو سبحان اللہ. اگر تسی ناراض نہ ہوگے تو تھانوں دو چون ذرا پیچھے نہ کر دیاں. میرے بولنے والے بیلی اتنے بیٹھے نے انہوں نے اگے بلا لاں یا تساں نہیں بولنا.
ہاں جی جب بولنا تو پھر ذرا اچھی طرح کہہ دو ذرا سارے سبحان جناب والی اعلیٰ حضرت فرماندے نے تیری نسل پاک میں ہے تیری نسل سامنے با کے ڈنڈی مارو تواڈے ورگا جرت والا کیڑا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل سب گھرانہ نور کا کہہ دو تو ہے نور تیرا سب گھرانہ میری آخری بات بڑے طور کے نال سننا جنہاں میں چونکہ غلام حضور پیر سیال لجپال غریب نواز دا ساڈی جماعت چکے بڑا وائرس پھیل گیا وہ جدہ پیر نہ ہوئے وہ زبان تے دور دی گل تون بھی نہیں لاندا یہ وائرس ہی ہے یہ تربیت غلط کی دکاندار آ کے اللہ والوں کی گل نہیں کرن دیا میں یہ جڑے دکاندار آ کے نا تربیت غلط کی ہے توجہ دے نال وہ تیرا میرا پیر ہوے یا نہ ہوے اے تے سوچ کے مدینے والے دے در دا فقیر ہے کہ نہیں ہے اور سلطان الاولیاء سر تاج اولیاء خواجہ خواجگاں حضور شیخ الاسلام والمسلمین خواجہ قمر الدین سیالوی رضی اللہ تعالیٰ عنہ بس بات جلدی جلدی دو چار جملے کہہ کے ختم کر رہے ہیں آپ تشریف لے گئے فجر دی نماز دا ٹائم سید مصلی تے کھلوتا ہے تو نہیں لانا والے نو معافی جی دے منہ تے زبان ہے ادھر کہہ دو سبحان اللہ آل رسول نے جتنا پیار اتنے ذوق نے ذرا کہہ دو سبحان اللہ سید مصلی تے کھڑے نے فجر دی نماز این کر کے نماز ہوئی میں غلطی نہیں کہنے لگا توجہ دے نال قرات دے دوران آیت دا معاملہ اگے پیچھے ہویا کمزوری دا اظہار ہویا سلام پھیریا سارے علماء حضور شیخ الاسلام وال دیکھ رہے ہیں کہ سید کو آیت اگے پیچھے ہو گئی ہے تو انہیں کوئی نہ کوئی فتوہ لگے گا سارے حضور شیخ الاسلام وال دیکھ رہے ہیں عقل نو سمجھ نہیں آئے گی عشق تڑپ جائے گا آپ نے فرمایا کی ویندے ہو عرض کیتی حضور او شاہ جیاں آیت اگے پیچھے کر دیتی ہے آپ نے فرمایا چپ کر جاؤ ایک پاسے نبی دی شریعت ہے دوجے پاسے نبی دی آل ہے فرمایا انہیں فیصلہ ہو جاتا ہے جناب والی جڑے ملے حضور شیخ الاسلام غریب نواز خواجہ قمر الدین آپ جناب والی اٹھ کے کھڑے ہوئے اج کر کے سید کے اگے ہاتھ جوڑے فرمایا سید علیہ نمازاں پڑھیاں نے نمازاں پڑھیاں نے شاہ جی پر جڑی نماز اج چس آئی ہے جڑی چس اج آئی ہے دل کر دے انجے دی نماز کور پڑھا دیو مسئلہ بھی بیان فرما دیتا آلے رسول دا ادب بھی رکھ لیا علماء دیاں پگڑیاں جا پیاں پیران دے جمبے جا پے سارے شیخ الاسلام غریب نواز دے قدمہ میں چاپے آپ نے فرمایا بیلیوں کی ہویا دے عرض کی تھی ادور کمال فرما دیتی دے اج مسئلہ بھی پورا بیان فرما دیتا دے نبی دی آل دا حیاوی کر کے دکھا نبی دی آل دا حیاوی جنابی والی کر کے وخا دیتا ایسے واسطے عاشق نے آکھیا آل نبی دی آل نبی دی اولاد علی دی ایتے شکل صورت انسانی نام لیا لکھ پاپ نہیں رہندے ایتے محل اندر دی جانی آل رسول دا پیار
सीने विच आले जी फिर एक बार जरा कह दो नारे तहकीक, नारे हैदरी, नारे गौसिया, नारे सुल्तानिया। आले रसूले पाक दा प्यार सीने विच रह जाए, इहदे वास्ते नस्ल दा पाक होना जरूरी है। इन्हां समझ आइयो कह दो बाकी रहन जाने। हजूर सैयदी व मुर्शदी आका नेमत हजूर किबला सुल्तानी साहब रहमतुल्लाह ताला अलैह आप दी जुबान मुबारक दे विच मैं ते जिंदगी भर भी पढ़ा ते उस लफज दे करोड़वें हिस्से नूं नहीं पहुंच सकदा। मैं ते अदबन और इस वजह तो पढ़ रहा कि यकीनन जिक्र आले पाक दा है ते मेरी बख्शिश का समा बन जाएगा। जनाबे वाली मैं क्यों ना आखा पंज तन पाक दा अदना गुलाम हमें मिलू फिकर की वक़्त अखीर गए ना पर हसन हुसैन दमई ओ जेड़ा औकड़ दे सीने ए चीर दाए खातिम में सैयदा फातिमा दा अगे शाह जी आख्या नहीं सी आले रसूल दा नाम आउंदे कई डंडी मार देना। उन्हें फरमाया मैं तकन दिया नौकर खातिमा में सैयदा फातिमा दा मिलू खौफ की मुनकर लकीर दाए दुनिया मेरा फैज़ान हया करती एवी फैज़ पीर शबीर